شہد دی مکھی دا سائیں سردار ہونی ذکر کردے نیں۔ سرکار لکھدے نیں، او کسے شہد دی مکھی نوں پچھیا اے، خوب نال شاخاں چھتا جوڑدی توں، سمجھدار عطار نہیں لوڑ سکیا، جیویں پھل وچوں رسا لوڑدی توں۔ کر طواف توں پھل تے بیٹھ جائیں، نہیں پتیاں پکر مروڑدی توں۔ نکتہ دس سردار خدا کر کے، ہو کیویں پھل تھی شہد نچوڑدی توں۔ تے شہد دی مکھی کی کہندی اگوں؟ او مکھی شہد دی آکھیا دساں میں کوئی علم نی بود نابود پڑھدی۔ حاضر ناظر سرکار نوں سمجھ کے تے ستاں منزلاں وچوں مقصود پڑھدی۔ حسد بغل نکال کے دلوں جانو، پاک اسماں وچ وجود پڑھدی۔ ہوندا شہد نصیب سردار سائیاں، ہو کملی والے تے جدوں درود پڑھدی۔ ہوندا شہد نصیب سردار سائیاں، کملی والے تے جدوں درود پڑھدی۔ ویکھن وچ وی دوستا فرق بڑا، عقل وکھ ویکھے، عشق وکھ ویکھے۔ ابو جہل او حسن نہ ویکھ سکیا، جیہڑا حسن بلال دی اکھ ویکھے۔ او ککھ سمجھیا نہ ککھ رہیا نہیں، اوہدے ککھ اڈن جو نہ ککھ ویکھے۔ او بنے لکھ داتے لکھاں راہ دسے، ہو ککھ ہو جنہاں اگے لکھ ویکھے۔ نفرت نال جو ویکھدے رہے خالی، او مزے نہیں پیار دے چکھ ویکھے۔ تے چمکے دو جہان سردار سائیاں، ہو شیشے الفتاں دے جنہاں رکھ ویکھے۔ چمکے دو جہان سردار سائیاں، شیشے الفتاں دے جنہاں رکھ ویکھے۔ تے مونہوں بول قبول نہ بول بیٹھی، سدا خصم ناراض بڑ بولیاں دے۔ جیہڑیاں خصم دی وچ رضا چلن، ہو او کم سنور جاندے انہاں گولیاں دے۔ کاں سر کھاوے بڑے فرق نی سجناں بولیاں دے، آپ ہدریاں ہون سردار کھجل۔ ہو تے شرماں والیاں نوں جھوٹے ڈولیاں دے۔ کہ میاں رہن دے رب دا واسطہ ای، ٹٹے دلاں دی نہیں آواز ہوندی۔ تینوں ممبر کھڑکاؤن دا پیا چسکا، تے گل راز والی اندر راز ہوندی۔ خودی فخر غرور پھڑ دور سٹے، نیڑے یار دے عجز نیاز ہوندی۔ جے نہ سامنے یار سردار ہووے، ہو عاشق زار دی نہیں او نماز ہوندی۔ تے کسے اونٹھ نوں طعنہ ماریا، کسے اونٹھ تائیں طعنہ ماریا اے۔ او کسے اونٹھ تائیں طعنہ ماریا اے۔ تیری ہر شوخی زوردار پھڑ لئی، نک چیر کے پا نکیل تینوں۔ تیری اڑی بندے سمجھدار پھڑ لئی۔ اونٹھ آکھیا، توں نہیں رمز جانی، مست ہو میں مست رفتار پھڑ لئی۔ او پاٹا نک سردار تے کی ہویا؟ ہو شکر اے سائیاں میری مہار پھڑ لئی۔ اوہدے بنن سارے، اوہدا ہون مشکل۔ اوہدا ہے جیہڑا اوہدا جگ ہووے، اوہدا ہے جیہڑا اگوں جو اوہدا، سر اوس دے شان دی پگ ہووے۔ او پتہ لگدا یار قربانیاں دا، ہیٹھ خنجر تسلیم جے رگ ہووے۔ او چمن پیر سردار پیار والے، ہو بھاویں یار دی گلی دا سگ ہووے۔ واہ بھئی۔ حق باطل نوں اکھ نکھیڑ لیندی۔ انھے ہو خرید نہ کچ لئیے۔ اللہ آکھیا سچیاں نال ہو جاؤ، کیوں نہ سچیاں تھیں سودا سچ لئیے۔ بالکل۔ او عشق سوز فراق دی اگ لا کے سیک اپنے آپ دا مچ لئیے۔ بوہے یار سردار منظوریاں لئی، ہو جے کر نچنا پوے تے نچ لئیے۔ تے کتا نفس دا ددھ ایمان چٹے، اندر کول جے سائیں نہ کھلا ہووے۔ اوس جنس تائیں وٹا لگ جاندا، ہو جس دے وچ کجھ کھوٹ دا رلا ہووے۔ پاکاں نال جس واسطہ پالیا اے، اوہدے ہتھ وجود دی کلا ہووے۔ ہتھ جوڑ کے سائیں سردار آکھے، میری گل سمجھیں تیرا بھلا ہووے۔ تے کاریگراں دے ہتھ سنوار دے نی، کاریگراں دے ہتھ سنوار دے نی، وجے ونجلی نہ بنا شیکیاں دے۔ جنساں لکھ بھاویں شاندار ہوون، کھانے نہیں پکدے بنا سیکیاں دے۔ کر کے کبر ابلیس تباہ ہویا، جبرائیل ساتھی متھا ٹیکیاں دے۔ تے صلح خصم دے نال سردار ہووے، ہو ساک بھل جاندے سارے پیکیاں دے۔ صلح خصم دے نال سردار ہووے، ساک بھل جاندے سارے پیکیاں دے۔ کہ اوتھے بیٹھ جتھے تیری سوجھ خاطر نیک ہستیاں دی نیک مت ہووے۔ رت ہوندیاں ای پت سنبھال رکھیں، اندر زندگی دے جت ست ہووے۔ او ذرا سوچ، ہر ساز بے سر ہوندا، جے کر اکھڑی پکھڑی کت ہووے۔ کنڈے لگدا نہیں سردار سائیاں، ہو رکھی جس دو بیڑیاں لت ہووے۔ کہ چنگی بھلی سیانی او جاندی سی، کچے پندھ نہیں چیردے جل اتے۔ اوس سمجھیا جو نماز اج دی، ایہہ ادا نہیں ہوونی کل اتے۔ اوہ وی جاندی سی نازاں دی پلی ہوئیاں، بھج مراں گی تپدے تھل اتے۔ تے دوواں سمجھیا اے سردار نکتہ، ہو مریے یار پیارے دی گل اتے۔ او دوواں سمجھیا اے سردار نکتہ، مریے یار پیارے دی گل اتے۔ تے دیوے، او دیوے نال جے لگدا نہیں دیوا، اوہدے بلن دا کوئی سبب نہیں۔ بیڑی نہیں ملاح دے قدم تھلے، پار جان دا ڈھو تے ڈھب نہیں۔ ڈبا انجن حقیقی توں دور ہووے، کدی منزلاں چیردا چب نہیں، بندہ رب تے نہیں سردار سائیاں۔ ہو بنا بندیوں لبھدا رب نہیں۔ کہ اوس دل دی خاک نوں پاک آکھاں، جیہڑا آلِ تطہیر دا غم رکھے، جذبہ عون محمد شباب اکبر۔ حلقِ اصغر تے تیر دا غم رکھے۔ او سہرا قاسم عباس دے بازوآں دا، تے بیمار اسیر دا غم رکھے، اوہنوں حشر دا خوف سردار کی اے۔ ہو جیہڑا زینب دے ویر دا غم رکھے، اوہنوں حشر دا خوف سردار کی اے۔ جیہڑا زینب دے ویر دا غم رکھے۔ عمل نال انساناں دے نام روشن، عمل نال انساناں دے نام روشن۔ جدوں کدی بقا دی گل ہووے، سخی آؤندے یاد جہان تائیں۔ جدوں کسے گدا دی گل ہووے، او جدوں مشکل آسانی دا ذکر ہووے، اوتھے مشکل کشا دی گل ہووے، تے چمکے نام حسین سردار سائیاں۔ ہو جدوں صبر و رضا دی گل ہووے۔ علی اصغر نوں چک شبیر آکھن، بیٹا حاصل رضا دا تاج کر لے۔ میں تے کیتا سی نانے دے موڈھیاں تے، میری گودی وچ توں معراج کر لے۔ او نازک غنچے زہرا دے چمن دیا، آ جا شاخ امامت تے راج کر لے۔ او دین حق لئی تیر سردار کھا کے، زندہ ہاشمی خون دی لاج کر لے۔ عین عین نہیں دسدا عین وچوں، جدوں غین غبار غرور آوے، ساقی نال جے واسطہ نہیں پایا، تے کتھوں اکھیاں وچ سرور آوے۔ او عیب کسے دے دوستا چنیدے نہیں، جدوں اپنا نظر قصور آوے، نظر نظر دی نظر سردار ہووے، نظر والیاں نوں نظر نور آوے۔